تو اب بلا تاخیر میں دعوت سخن دیتا ہوں۔ آواز یزدانی، محبوب عوام، شیر ربانی، حق و صداقت کی نشانی حضرت مولانا سعید احمد یزدانی صاحب، وہ آپ کے سامنے انشاءاللہ اپنے مخصوص انداز میں اور مختصر وقت میں انشاءاللہ خطاب فرمائیں گے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار۔ صدق اللہ العظیم۔ اللہ رب رحمان دی مقدس کتاب دا 26واں سپارہ جو کہ میں اس وقت اس سپارے دی سورۃ الفتح دا آخری مقام تسا احباب دی زینت بنایا۔ اللہ حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے۔ میں انشاءاللہ تعالی چند منٹاں دے اندر اپنی گفتگو نو ختم کر کے اجازت چاہاں گا، کیونکہ محبوب عوام خطیب پاکستان حضرت مولانا قاری محمد اسماعیل عتیق صاحب حفظہ اللہ تعالی تشریف لے آ چکے نے۔ انشاءاللہ عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا۔ سارے ساتھی دل جمی دے نال تشریف رکھو۔ میں انشاءاللہ تعالی نبی دے پیارے یار حضرت عمر فاروق سب کہہ دے اور رضی اللہ تعالی عنہ، جنہوں عمر نال پیارے وہ کہے گا رضی اللہ تعالی عنہ۔ عمر نال پیار تے صحابہ نو ہے، تے جیڑا عمر نو نہیں ماندا او شیطان ہے، کیونکہ شیطان تے عمر دا نام سن کے دور نٹھ جاندا ہے۔ عمر نال اونوں تے محبت ہی نہیں، عمر نال پیار ہی نہیں، عمر نال چاہت ہی نہیں۔ جنوں عمر نال پیار ہے او آ لوگ بیٹھے نے، عمر والے بولن گے رضی اللہ تعالی عنہ۔ قرآن پڑھا تے سبحان اللہ دی آواز آنی چاہی دی ہے۔ آواز آندی ہے محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔
سبحان اللہ سبحان اللہ اللہ نے قرآن نازل کیتا تے پیارے پیغمبر دے سینہ پاک دے اتے نازل کیتا واہ عمر تیری شان تو تیرے مقام تو تیری عزت تو تیری بلندی تو اور تو چل دا زمین تے آ فیصلے زمین تے کرنا ہے تیرے تذکرے اسمان تے ہوندے نے اللہ تیرے تذکریاں دی وجہ تو 27 مقام ایسے نے جڑے نبی دے سینہ پاک دے اتے نازل کر دیتے ہیں او کیڑا عمر صدقے قربان جاواں بخاری دی روایت جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم معراج دی رات آقا جنت دی سیر کر رہے نے تے سیر کردیاں ایک مقام تے پہنچ دینے تے میرے آقا فرمان دینے من ہاؤلائی یا جبرائیل جبریل جنت دے وچ جا تو چلن دے ہیں یا میں چلن دے ہیں اور کدے بندے دی آواز کدی آن رہی ہے حضرت جبریل امین کی کہندے نے کوٹ رادہ کی شند رہن والے اردہ گرت تو آن والے کوٹلی رائے ابو بکر تو آن والے چھینا اتار تو آن والے آمینہ دلال علیہ السلام نو حضرت جبریل امین کہندے نے آقا جی تو آڈا کالے رنگ دا بلال چل دا زمین تے اللہ پیران دی آہٹاں دی جڑی آواز جنت چا سنائی دے رہے نے صدقے جاواں قربان جاواں آقا تھوڑے جے اگانو جاندے نے تے میرے آقا جنت دی سیر کردیاں ایک مقام تے پہنچ جاندے نے آقا دی نگاہ ایک بڑا خوبصورت محل ایک بڑائی لیلو لاٹ والا محل نظر آندا ہے بڑائی خوبصورت محل نظر آندا میرے آقا اس جنت دے وچ محل دے قریب چلے جاندے نے تے جس وقت محل دے قریب پہنچ جاندے نے کوٹرا دا کشن دے رہن والے اہل حدیث دے بچے دے کولو عمر دی شان سن لے او تینو تے عمر دی شان کئیاں نو سننی نصیب تے بڑی دور دی گل عمر دا نام بھی سننا گوارا نہیں کر دے صدقے جاواں قربان جاواں آقا جنت دے وچ محل دے کول پہنچ دینے تے آقا فرمان دینے جبریل میرا دل کردہ میں محل دے وچ داخل ہو کے ویکھاں اے محل کی دائے کننا خوبصورت رب نے بنا دیتا ہے چکاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم اور جدو محل دے کول جان لگے نے تے محل دے اگوں دی ایک نہر گزرن ڈئی ہے اس نہر دے کنارے دے اتے ایک بی بی جڑی ہے ایک جنت دی حور جڑی ہے وضو کرن ڈئی ہے تے میرے آقا فرمان دینے جبریل دل کردہ اس محل دے وچ جا کے دے ویکھاں ایک دیاں شانہ والا جنڈا ہے محل ہے او کون بندہ ہے جنوں اللہ نے آ محل دینا ہے چلو منوں بھی پتہ چل جائے تے میرے آقا نو جبریل کی فرمان دینے اور کوٹ رادہ کی شند رہن والے میرے آقا نو جبریل امین فرمان دینے آقا جی اے او دا محل جڑا 22.5 لاکھ مربع میل دا حکمران بنن والا ہے اوے اس دا محل جدے کول شیطان بھی دور نٹھ جاندا ہے اے اس دا محل اور جندیاں اللہ تعالیٰ نے رائے دے مطابق 27 جیڑیاں نے مقامات قرآن چ نازل کر دیتے ہیں صدقے جاواں قربان جاواں تے میرے آقا کی فرمان دینے میں نو عمر دی غیرت یاد آ جاندی ہے میں محل تو پیچھانو دوڑ پیناواں میں محل تو پیچھانو آنا شروع کر دیتا ہے چگاں دے پیر رب دے حبیب فرمان دینے عمر
عمر دل تے بڑا کردہ سی جدو آمینہ دے لال علیہ السلام نو عمر نے واقعہ سنایا تے آقا علیہ السلام نو عمر کہن لگے نے آقا جی محل چلا جانا سی تے میرے تو کیڑی جیڑی سی تو آنو کوئی کمی رہ گئی سی آقا جی یہ شانہ ملیاں نے تے تواڈی وجہ تو ملیاں نے مقام ملیا تے تواڈی وجہ تو ملیا آتے نو ابو داؤد دی روایت سناواں تے گل مختصر کردا جاواں جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم اپنے گھر دے وچ تشریف فرمان حدیث جیڑی ہے تسی اگے بھی سنی ہونی ہے میرے آقا علیہ السلام گھر دے وچ جڑے تشریف فرمان آقا دی پنڈلی پاک دے اتوں کپڑا ہٹیا ہویا تے کپڑا ہٹیا تے ابو بکر صدیق نے دروازہ کھٹکھٹایا عمر نے دروازہ کھٹکھٹایا آقا میرے اسی حالت دے وچ تشریف فرمان اور کوٹرا دا کشن دے رہن والے میرے وال توجہ ہوندا جانا میں حدیث سنا کے تے گل نو مختصر کردا جاواں میرے آقا علیہ السلام گھر دے وچ تشریف فرمان دروازہ کھٹکھٹان والے نے دروازہ کھٹکھٹایا پتہ چلیا کون ہے ابو بکر صدیق نے گھر آن دی اجازت مانگ دینے آقا دی پنڈلی پاک دے تو کپڑا ہٹیا ہویا ہے صدقے جاواں آقا نے ابو بکر صدیق نو گھر آن واسطے اجازت دے دیتی ہے عمر نو بھی اجازت مل جاندی ہے اور جدوں عثمان دی واری آئی آقا کہندے نے ٹھہر جاؤ منو اپنے کپڑے درست کر لیندے ہو میں تے اس حدیث دا نچوڑ انج کڈ چھڈے آئے آقا نے صدیق پارو کپڑے کیوں نہیں درست کیتے عمر پارو کپڑے کیوں نہیں درست کیتے اور نبی نال گوڑی یاری اینی ہے اپنے یاراں تے مانی بڑھائے اور نبی دے صحابہ چارے یار ویکھ لے اور نبی دے صحابہ چارے یار ویکھ لے اور ترانہ گونج جانا چاہیے محلیاں دے وچ گلیاں دے وچ فضاواں دے وچ ہواواں دے وچ اے پیغام نو پہنچا دتا جائے اور نبی دے صحابہ چارے یار ویکھ لے انہاں چواں نال کر کے پیار ویکھ لے نبی تے صدیق دا پیار پہ گیا کہو سارے سبحان اللہ اور نبی تے صدیق دا پیار پہ گیا انہاں سارے چوں نمبر صدیق لے گیا اور رتبے نرالے ہیں مدنی دے یاراں دے ہیں سچے موتی جیویں پھل گلزاراں دے ہر ایک موتی رنگ دار ویکھ لے نبی دے صحابہ چارے یار ویکھ لے انہاں چواں نال کر کے پیار ویکھ لے نبی تے صدیق دا پیار پہ گیا او انہاں ساریاں چوں نمبر صدیق لے گیا ذرا دھیان میرے ول کرتا جا اور کون عمر تینو جا نبی دے یار دی گل سناواں آ تینو بخاری دے اندر روایت موجود ہے جگاں دے پیر رب دے حبیب صلی اللہ علیہ وسلم دا پیارا یار جڑا کول موجود کوئی نہیں آقا گھر دے وچ نے تے نال اماں جی موجود نے تے اماں جی دی نگاہ آسمان دے تاریاں ول پہ جاندی ہے اماں جی آسمان دے تاریاں ول ویکھ کے کی کہندیاں نے اے میرے لاڈلے پیارے محمد جنوں آقا نال پیارے کوے صلی اللہ علیہ وسلم
تے میرے آقا علیہ الصلوۃ والسلام جڑے نے اماں جی بھی موجود نے آقا بھی موجود نے تے میرے آقا فرماندے نے نی میری یہ پیاری ہے عائشہ کی پوچھنا چاہنی ہے کی چاہنی ہے اماں جی عائشہ فرماندیاں نے اے میرے سرتاج میں تے اکو گل پوچھنا چاہنی ہاں او گل اے وے اسمان تے منو بڑے سونے سونے تارے نظر آنڈین اسمان تے بڑے ہی تارے نظر آنڈین آقا جی انیاں بھی نیکیاں ہے گیاں نے کسے دیاں تے میرے آقا پیار تے لاڈ نال کہندین نی میری یہ پیاری ہے عائشہ انیاں نیکیاں جیڑیاں نے حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دیاں نے اماں جی پریشان ہو جاندیاں نے آقا جی میرے باپ دیاں نیکیاں کتھے گئیاں میرے باپ دیاں نیکیاں کدھر گئیاں اماں جی نو جواب آقا کی دیندے نے نی میری یہ پیاری ہے عائشہ انیاں نیکیاں جڑیاں نے تیرے باپ دیاں غار والی رات دیاں ہی کلیاں نے صدقے جاواں قربان جاواں واہ عمر تیرے مقدران تو واہ تیری عظمت تو تیری شان تو تیری بلندی تو کل میں مکان لگا واں تے مختصر کر دے آیا میں آج کوٹ رادا کی شنڈی مسجد دے وچ اعلان کر دینا چاہنا اور صدیق نال جیڑا پیار نہیں کرے گا عمر نال جیڑا پیار نہیں کرے گا عثمان نال جیڑا پیار نہیں کرے گا علی نال جیڑا پیار نہیں کرے گا اندہ دین اسلام نال کوئی نہیں تعلق اور دین تو بھی خارج ہے ایمان تو بھی خارج ہے کل میں مکان لگا ہوا صدقے جاواں قربان جاواں جب تک زندہ رہواں گا صدیق دی صداقت بیان کرتا رہواں گا جب تک زندہ رہواں گا عمر دی عدالت دے ترانے گاندا رہواں گا جب تک زندہ رہواں گا عثمان دے حیا دیاں گلاں کرتا رہواں گا جب تک زندہ رہواں گا علی المرتضی دی شجاعت تے بہادری دے نعرے لگاندا رہواں گا جب تک زندہ رہواں گا امی عائشہ دے دوپٹے دا حیا کردا رہواں گا جب تک زندہ رہواں گا حسنین دی شان بیان کردا رہواں گا جب تک زندہ رہواں گا امی عائشہ دے دوپٹے دے حیا کردا رہواں گا اور جب تک زندہ رہواں گا اے کالے بوتھے والے آنو ایک سبق دے کے جاواں گا محمد الرسول اللہ ایک باری کہہ دیو سبحان اللہ جیڑا اس پیر دا مرید ہے پھر کہے سبحان اللہ جیڑا جنت چ جانا چاہندا ہے پھر کہے سبحان اللہ جیڑا عرش دا سایہ چاہندا ہے پھر کہے سبحان اللہ اور جنوں کتاب نال پیار ہے پھر کہے سبحان اللہ محمد الرسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا انشاءاللہ کدی موقع ملیا تو انشاءاللہ تعالی تفصیلی گفتگو کرانگے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین بھائی حافظ سعید صاحب نہایت خوبصورت انداز میں عظمت صحابہ و اہل بیت رضی اللہ عنہم اجمعین بیان کر رہے تھے اللہ تعالیٰ اس نوجوان کی عمر میں برکت عطا فرمائے اللہ تعالیٰ اس بچے کو نظر بد سے بچائے